خالق کائنات نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ یوم الجمعہ حضرات گرامی جمعہ کا دن ہوتا ہے خالق کائنات کا حکم آ جاتا ہے تمام اللہ دے فرشتے رب دی بارگاہ دے اندر آ گئے اللہ دی ذات دے حکم دے نال سارے فرشتے جناب بارا جی میں دنیا تے میرا تیرا خانہ کعبہ موجود ہے اسی اللہ دے گھر دے ول منہ کر کے نماز ادا کرنے ہیں زمین والیاں دا خانہ کعبہ اللہ دے سرزمین اللہ دی زمین خوبصورت زمین دے اوتے موجود ہے لیکن فرما دنیا والے ہو ایک کعبہ میں دنیا دے تے اپنے بندیاں واسطے بنایا ہے تے دوسرا کعبہ میں بیت المعمور خانہ کعبے دی طرح میں بیت المعمور تے اللہ نے اپنے فرشتیاں واسطے کعبہ بنایا ہے سارے فرشتے آ گئے بیت المعمور کے جمع ہو گئے فرمایا اللہ رب العزت کی بارگاہ کو سوال کا جواب ہے کہ جبریل اللہ نے جبریل کو بلا لیا تمام فرشتوں دے سردار جبریل امین آ گئے اللہ دے حکم دے نال حاضر ہو گئے اللہ دی ذات نے فرمایا جبریل اس سفید روشن والے مینار تے کھڑے آئے ہو جاؤ فرشتیاں دے سردار جبریل امین اس مینار تے کھڑے ہو جاتے ہیں اللہ فرماتا ہے جبریل اج میں رب کائنات تینوں حکم پیا دینا اس مینار دی بلندی تے جا کے اج میریاں صداواں بلند کر دینا اج اللہ اکبر کہہ کے اذان دا فریضہ دینا جبریل امین اس مینار تے چڑھ کے اذان دیندے نے اللہ رب العزت دی بارگاہ دے اندر جدوں اذان ہو گئی جبریل امین پھر نالو نال اللہ رب العزت دی حکم دے نال حکم دیندے نے جناب میکائیل لبیک لبیک میکائیل بھی آ گئے نے جبریل امین نے اذان مکمل کی ہے میکائیل علیہ السلام آ گئے فرمایا منبر پہ کھڑے ہو جاؤ اے جناب والا بیت المعمور دے خانے کعبے دا مقام ہے میکائیل علیہ السلام منبر پہ آ گئے خطبہ کے ارشاد کر دے ادھر میں تے تساں اپنی جامع مسجد پڑھانے اندر آ گئے ہاں ایتھے جمعہ پہ آیا ہوندا ہے خطیب تقریر پہ پیا کردا ہے مقتدی تقریر پہ سن دے لیکن او بیت المعمور جس مقام تے اللہ دے مقرب فرشتے آ گئے اذانہ بھی فرشتے دے رہے نے خطبے بھی فرشتے دے رہے نے امامت بھی فرشتے کرا رہے نے نماز پڑھن والے بھی فرشتے مقتدی بنے نے میکائیل علیہ السلام نے کہا میکائیل ذرا خطبہ پڑھ دے جاؤ میکائیل علیہ السلام نے خطبہ مکمل کیتا ہے جناب اسرافیل نو حکم آ گیا اسرافیل لبیک لبیک حاضر ہو گئے اسرافیل علیہ السلام نے فرمایا اسرافیل دیکھو تے سینہ جبریل نے اذان پڑھی ہے میکائیل نے خطبہ پڑھیا ہے اے اسرافیل تسا امامت کروانی ہے امامت واسطے جناب اسرافیل علیہ السلام نے حکم آ گیا والی آئی مقرب فرشتیاں دے وچوں جناب حضرت اسرائیل علیہ السلام دی اللہ دا حکم آ گیا او اسرائیل اون جماعت کھڑی ہونی ہے تو ہے تے روح قبض کرن والا ہے تے تو موت والا فرشتہ ہے لیکن ہن جمعہ دا دن آ گیا ڈیوٹی او بھی کرنی ڈیوٹی جمعے دی بھی کرنی اسرائیل ملک الموت حکم آ گیا اے جماعت کھڑی ہون والی اسرائیل تو تکبیرہ پڑھنی آنی اقامت کرنی اسرائیل اقامت کرو دے حضرات گرامی جماعت کھڑی ہو گئی جمعہ مکمل ہو گیا اللہ دی
بارگاہ دے اندر جبریل ہاتھ جوڑ کے عرض کرتے ہیں ربا سونیا اے تمام زمین و آسمان دے مالکا میں جیڑی آزان دیتی اس آزان دا اصال ثواب میں تیرے نبی دے کلمہ پڑھنے والے آنو کرنا جبریل امین نبی پاک دے کلمہ پڑھنے والے آنو آزان دا ثواب پیش کر دینے اللہ اپنی رحمت نال پہ آوے کدائے باری آئی میکائیل علیہ السلام دی وہ بھی کھڑے ہو گئے کہنے نے اللہ سونے جبریل امین نے آزان دا ثواب نبی دے غلاماں نو دے چھڑے آئی تے میں میکائیل نے جڑا خطبہ پڑھیا ہے اس خطبے دا ثواب بھی میں نبی پاک دے غلاماں دی روحاں نو ایثار ثواب کرنا وا میکائیل علیہ السلام تو بعد باری آئی اسرافیل علیہ السلام دی تے اسرافیل علیہ السلام بھی کھڑے ہو گئے عرض کرتے نے سونیا ربا نیلے چھک والیا جویں انہاں فرشتیاں نے اپنی اپنی عبادت دا ثواب نبی دے کلمہ پڑھن والیاں نو دنیا تو فوت ہون والیاں نو دتا میں اسرافیل علیہ السلام دی اس امامت دا ثواب تیرے نبی دے غلاماں دیاں روحاں نو پیش کرنا باری آئی آخری فرشتے اسرائیل ملک الموت دی تے وہ بھی کھڑا ہو کے ہاتھ جوڑ کے عرض کرتا ہے ربا سائیاں میں بھی تیری بارگاہ دے اندر جڑی جڑا بے والا میں اقامت پڑھی خدا ثواب تیرے نبی دے غلاماں دیاں روحاں نو ایثار ثواب کرنا وا ادھر رحمت والے غفور و رحیم ذات نے معاف کرنے والی ذات رب نے دیکھیا اے فرشتے دے اج سخی بن گئے نے تے سخاوت دے نال اپنا عمل اللہ دی بارگاہ دے اندر پیش کر دے نے اپنا سارے ثواب میرے نبی دے غلاماں نو پیش کر دے نے اللہ نے اعلان فرما چھڈیا لوگو یہ جڑے بے سخاوت کر دے نے میں تے رب سب سخیاں دا سردار سخیاں میں تے غفور و رحیم ذات خدا دی ذات او مقرب فرشتہ جبریل تو بھی گواہ ہو جا اے میکائیل تو بھی گواہ ہو جا اے اسرافیل تو بھی گواہ ہو جا اے اسرائیل ملک الموت تو بھی گواہ ہو جا او چار مقرب فرشتوں دوسرا گواہی دینی ہے میں رب نے اعلان کر چھڈیا ہے جیڑا جیڑا جمعہ پڑھن آیا ہے جنہیں اج میری توحید بیان کیتی ہے جنہیں توحید سنی ہے جنہیں نبی دی رسالت بیان کیتی ہے جنہیں میرے کملی والے دی رسالت سنی ہے ادھر قیام کیتا ہے ادھر رکوع تے سجدہ کیتا ہے تے جمعہ پڑھن تو بعد سارے پہ دعاواں منگدے نے اللہ سائیاں معاف کر دینا اللہ سونیاں معاف کر دینا او چار مقرب فرشتیوں تسی میرے گواہ بن جاؤ نا اج جنے آئے نے آن لگیاں تے خالی جھولیاں لے کے آئے نے لیکن ادھر جمعہ مکمل ہوئے گا ان آن والے آنو میں گناہ محبوب پاک